mansur makbul amin. Itni muhabbat binal ajdae kaseer tadad ijtema aur khulus binal aap di tashreef aavri is baat da saboot hai ke hun bhi aaj bhi pakistan de andar nabi pak sallallahu alaihi wa alihi wa sahabi wa sallam de ghulam maujood hain ਤੁਹਾਡੀ ਇਸ ਬੇਪਨਾਹ ਮੁਹੱਬਤ 'ਤੇ ਮੈਂ ਬੜਾ ਖੁਸ਼ ਹਾਂ ਦਿਲ ਦੀਆਂ ਗਹਿਰਾਈਆਂ ਨਾਲ ਦੁਆ ਕਰਨਾ ਕਿ ਜਿਵੇਂ ਇਸ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦੇ ਅੰਦਰ ਮੁਹੱਬਤ ਅਤੇ ਕਸਰਤ ਦੇ ਨਾਲ ਤਸ਼ਰੀਫ ਲਾਇਆ ਆਏ ਹੋ ਦੁਆ ਮੰਗੋ ਕਿ ਮੌਲਾ ਕਰੀਮ ਇਹਨੇ ਅਮਲ ਦੀ ਵੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇ ਇਸ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦੇ ਵਾਸਤੇ ਮੁਨਤਜ਼ਮ ਜਲਸਾ ਹਾਜ਼ਾ ਸਾਹਿਬ ਦੀ ਦਾਵਤ ਨੇ काफी अरसे तो मेरे को आवन जावन और रबता कायम रखिया मगर चूंकि बेपनाह मसरूफिया था पहले मैं हाजिर ना हो सकूं अल्हम्दुलिल्लाह शुक्र है अल्लाह का कि आज मौला करीम ने वादे वफाई दी तौफीक अता फरमाई نبی پاک صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم دا ذکر خیر ذکر رسالت اور میلاد شریف ایسا مبارک مضمون ہے کہ ان جگن بھی بیان کرو جس سٹیج تے بیان کرو ثواب بھی ہے اور مناسب بھی ہے پر یہ پروگرام تے خصوصی طور پہ میلاد شریف دی خاطر ہے اگر کیونکہ اس مہینے دے اندر ربیع الاول ربیع ثانی دے اندر کوئی تاریخ نہ مل سکی اس واسطے کچھ لیٹ ہویا مگر ان شاء اللہ امید ہے کہ اللہ اپنی رحمت نال ہن بھی منظور فرمائے سی قرآن شریف دا 28واں پارا سورہ جمعہ دیاں پہلی دو آیاتاں تلاوت کیتیاں ہیں پہلی آیت دے اندر مولا پاک نے اپنی حمد و ثنا اپنی ربوبیت اور اپنی شان قدرت دا ذکر بیان کیتا ہے تے دوسری آیت دے وچ اللہ نے اپنی حمد دے بعد پاک نبی دی نبوت دا ذکر بیان کیتا ہے جنہیں کلمہ شریف دے وچ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اول حصے خدا دی توحید ہے تو دوسرے حصے دے وچ نبی دی رسالت ہے انہیں اللہ پاک نے قرآن دے وچ اپنے ذکر دے نال نبی دے ذکر نوں ہر جا دے وچ بیان کیتا ہے معلوم ہویا جن جتھا خدا دا ذکر ہے اتھے مصطفیٰ دا ذکر ہے جتھا خدا دی ربوبیت ہے اتھے مصطفیٰ دی رحمت ہے تو اللہ تعالیٰ سانوں پاک نبی دی تے اپنی توحید دی سمجھن دی توفیق عطا فرما توحید دا معنی اللہ نے وحد لا شریک مننا اللہ دی ربوبیت دے وچ کہیں کوئی حصے دار تے شریک نہ مننا اللہ ہک وحد لا شریک بے مثل بے مثال صاحب کمال رب ذوالجلال قرآن شریف دے رب نے اپنی حمد بیان کرنے ارشاد فرمایا يسبح لله ما في السماوات وما في الارض الملك القدوس العزيز الحكيم سب تعریفا حمدا سناوا او ذات پروردگار دے واسطے ہیں جڑا زمین تے آسمان دا رب ہے اکبر سبحان اللہ جو کچھ زمین تے آسمان دے وچ ہر شے اللہ دی حمد بیان کرے گی درختان دے پتے ریت دے ذرے پانی دے قطرے آسمان دے تارے نوری نظارے مقدس سیارے نبی دے پیارے ساری دی ساری کائنات اللہ تعالی دی اپنی استطاعت دے مطابق اپنی بولی وچ اپنی جناب والا علمیت دے مطابق رب دی حمد و ثنا بیان کرے سبحان اللہ حق سبحان اللہ مگر ان دی شانہ ختم نہیں کیتی تعریفاں تے شانہ بیان ہو گیا تے پئیاں ہو گیا راسن مگر اللہ دی شان کہیں کہ وہ ختم تھی دی فرمایا قل لو کان البحر مدادا لکلمات ربی لنفد البحر قبل ان تنفد کلمات ربی ولو جینا بمثله مددا اے میرا سونا تے پاک نبی اپنی نورانی زبان مبارک نال اعلان فرما دے جو سارے زمینہ تے سمندر سیاہی بن ونجن کہہ دے نا بھائی تے تمام درخت و شجرت اقلام
تمام درخت کلمہ بانوین تمام آسمان تے زمینہ صفحہ کاغذ بانوین تمام انس تے جن اللہ دی تعریف دے وچ رقم تراز ہو ونجن ہک قیامت نہیں لکھ قیامتاں گزر سکدی ہیں اللہ تعالی جل شانہ دی تعریف دا ہک جملہ فکرا ہک ٹینشن مکمل نہیں تھی سکدا دنیا تو کسے کو نہیں مکھ بڑی شان دا مالک سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا اله غيرك پاک ذات جڑا ساری کائنات دا رب ہے تے جڑا ساری کائنات دا معبود ہے اکو سبحان اللہ اون پروردگار کائنات تو بغیر کہیں دی عبادت جائے گی تساں نماز دے وچ وی کو جھاڑو مگر کیونکہ تانوں عربی بولی دی سمجھ نہیں آدی اے ساری دی ساری اللہ دی شان ہے اکو سبحان اللہ فرمائے سب للہ ما فی السماوات و ما فی الارض الملک القدوس العزیز الحکیم ساری کائنات دا مالک وی اللہ پاک وی اللہ سب تو پیارا تے عزیز وی اللہ تے حکمت والا وی اللہ اپنے سبحان اللہ قربان ہوں دی شان تو جے اپنے سارے مخلوقات دے وچوں سب تو افضل تے سب تو شان والا نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے پیدا فرما کے جیسا گنہگار و سوئے نبی بنتی کا بنایا اللہ تعالیٰ بھی اس بات دا سی شکریہ ادا نہیں کر سکتی مسلمانوں بڑے تو بڑا احسان مولا کریم دا جو انہیں انسان بنایا اکل سبحان اللہ اکل الحمدللہ بہت بڑا احسان اس پروردگار دا جس نے سانو انسان بنایا انسان بنا کے مسلمان بنایا مسلمانہ وچو کامل ایمان بنایا تے انتی نبی خیر الزمان بنایا او نبی عطا کیتا جنہیں تعریف آپ بناون والا بیٹھا کر دائے ایسا سوہا بنایا نبی نو جو بناون والا تے خود مصوری مستاق ہو گیا ہے جب رب بھی نبی جا تعریفہ کر دائے انتی ہو اسی بھی نبی جا تعریفہ کی کیا کرو نبی دا ذکر بیان کرنا تعریفہ بیان کرنا شان بیان کرنا اللہ تبارک و تعالی دا فرمان ہے ایسو سورت جمعہ دی دوسری آئے اللہ دی حمد دے بعد توحید دے بعد وحدانیت دی آیت دے بعد شان ربوبیت دے اقرار دے بعد اور سورہ پاک نبی دا شان فرمائے والذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین اے اللہ جی ایک کلاس دا مارا تانوں سمجھاواں اے ذات اب دے بھائی اے اللہ جی دا مانا اے رب اے ذات جدا ذکر پہلے سن چکے ہو باسا مبوس کیتا فل امیین وچ ان پڑھا دے رسولا اپا رسول پہلے کر کے سمجھنے مسئلے نو نبی ان پڑھ نہیں آیا ان پڑھا وچ باسا فل امیین امیدین جمع امیدی تے امید مانا ان پڑھ نبی سونا آیا ان پڑھائے باسا مبوس فرمایا فل امیدین وچ ان پڑھا دے او اللہ دی باسا فل امیدین او خدا جے اپنا رسول بھیجیا وچ ان پڑھا دے منہم یتلو علیہم آیات ہی تا جو آیاتا قرآن جا پڑھ کے سنا دے ویو زکیہم تے دل تو آنے پاک فرما دے ویو علی محمد الكتاب تے تو کو کتاب سکھا دے والحکمت تے دانائی جگہ ہی سمجھا دے وین کانو تے این کنے اب جو اندر آپ من قبل این کنے پہلے لفی دلال مبین او لوگ ہن کھلی تے ظاہری گمراہی دے وچ نبی پاک او بعض لوگ ان پڑھ مانے دی کمزوری علمیہ دی وجہ تو سمجھے دن نبی ان پڑھ نہیں نبی تا معلم کائنات بھائیو اندازہ کرو نبی بھی تو شان تعلیم جبریل تھی تو برائے نام حضرت وہیں سے آئے تھے لکھے پڑھے ہوئے سادے پاک نبی تو جبریل دی استاد ہیں نبی دے استاد ہیں فرشتہ دے استاد ہیں آپ کو معمولی علم نہیں اللہ پاک نے ساری کائنات کو علم زیادہ عطا کیتے تو سارے نبی نے عطا کیا مگر آپ ذہنی کہیں درست نہیں کریں کہیں سکولت نہیں کریں کہیں مکتبے نہیں کریں پہ دینا بھائی علم دو طریقے نال حاصل ہوتا ہے وہ کھوڑا استادوں کے کوئی پڑھنا مدرسیاں مکتب سکول کالج یونیورسٹی کے وچ ونجے نال حاصل تھیندا ہے وجہ اے ہے اللہ دی رحمت دے نال
تے ولی دی نظر کامل دے نال تے کہیں پیغمبر دی نظر دے نال حاصل تھی ودائے او کس نے علم لدنی سبحان اللہ اگلا سبحان اللہ سبحان اللہ بڑے بڑے ایسے بزرگ ہو چکے ہیں کہ سکولے تے نہیں گئے کہ مدرسے تے نہیں پڑھے مگر ایمان نال علم دے وچ دیکھو تے بے قرار آسمان دار ہے سبحان اللہ نبی علیہ السلام امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم پڑھاون والا خدا تو خدا دا علم ساری کائنات کنے افضل فرمایا لا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض ولا یؤوده حفظهما وهو العلی العظیم اے دنیا دا بندہ رب دے علمیا دا احاطہ نہیں کر سکدا لا یحیطون پھسی مجاریا دا سیگا نہ کہیں وچ طاقت ہے تے نہ طاقت ہو سی نہ کہیں وچ جرات ہے تے نہ جرات ہو سی جو رب دے علم دا کوئی احاطہ کرے رب دی علمیت لا محدود اکرا سبحان اللہ دنیا دے رزینے خور ملیں جو آکھن نبی نہ پڑھا ہویا بوہے بوہے تو وظیفے اگانا نہ لے تے دال کھا ورا لے سمجھے نظرا استادا دے تھپڑ کھا کے پڑھا نہ لے فرش زمین دے بہ کے پڑھا نہ لے بھی آکھن جو نبی کے علم کو رہا تے بڑے افسوس دی گل ہے خدا دی قسم ہے بتو نبی دا کلمہ پڑھن دی کیا لوڑ ہے جیں دے نزدیک نبی ان پڑھا نبی نے تو او مسئلے دی فین 1400 سال دا عرصہ گزر گئے اقوام متحدہ دے وچ پچھلے سال 200 انگریز مسلمان تھے این اقوام متحدہ دی رپورٹ کاروائی دیکھا تے جڑا بھائی مہمان دی گیلری دے وچ بیٹھے تے کاروائی دیکھی نے تے دیکھے نے جو اقوام متحدہ دے چارٹر تے لکھا کرا نبی قیدیاں دے واسطے اے حکم فرما گئے مہمان واسطے اے حکم فرما گئے ہمسایہ واسطے اے حکم فرما گئے تے پڑھنے نے جناب والا ایمان نال انہوں نے اکھے سچا مذہب مسلمان دا اے جنہاں دے نبی آئے تو 1400 سال پہلے یہ جا نظام نافذ کر گئے اللہ پاک سا کو نبی دے شان سنان دی توفیق عطا کرے ان کے آؤ میں سید ہو کے حق بن کے تمہیں اپیل کرنا خدا دا واسطہ دینا میرے نزدیک خدا تو اچھی ذات بھائی دنیا دے کوئی نہیں خالق دا واسطہ ہے جے تانوں پیدا کیتا ہے ہو سکے تو محمد دی تعریف کی جائے نہیں تو محمد دے گلے نہ کیتے اللہ دی قسم محمد دی پاک تو محمد دا گھرا نہیں پا اکبر سبحان اللہ اللہ بھائی اسی اتنا بڑا عظیم اجتماع تے نارا جا رہے نا تو نوجوان آدمی طاقت ہوئے تالے بندے نہ میرا کمزور مارے یا تو کچھ یا تو کسی ملوانیاں کو ڈرے ہوتے سمجھو ہے بھائی یا رسول دا نارا اچے اچے مرے سو تے فتح لگ گئے یا وقت سردی دی وجہ توں پہلے گلے دے والیم صحیح نہیں پہ چل دے اگر سبحان اللہ نہیں گھبراون دی لوڑ نہیں سنیو والیاں تو نہ ڈرے کرو خدا تو ڈرے اے مجبورن سمجھ گیا نا بھائی مگر اصل بھی مجبور ہے یہ مجبور ہے فتوے لاون کیتے سمجھ گیا نا بھائی اصا مجبور ہے عشق نبی دا سانو نبی پاک دا نا لاون دی خاطر مجبور کرے یہ فتوے لے دے راون اسی یا رسول دے نارے لیں گے وہ اپنی عادت کے لیے مجبور ہیں اصا نبی دی محبت دے یا رسول چھوڑ نہیں سکتے اللہ تعالی سلامت رکھے تہاڈی محبت والے نعرے کو سن کے میرا دل بڑا خوش ہوئی ہے اپنا سبحان اللہ مگر خود گل ہور میں راضی چکرو اج بعد چکرو جو انشاءاللہ نماز پڑھو آپ تو انشاءاللہ نماز سب نماز دا وعدہ کریں جو میں 5 منٹ ودھے نا سبحان اللہ پرسے نماز سنیو ہے دل سنو تہاڈا مذہب بالکل صحیح ہے سچا مذہب ہے تہاڈا 100% قران دے مطابق ہے تہاڈا مذہب سبحان اللہ پیرا فقیراں نو تسی منن والے ہو اگر سبحان اللہ کامل ولیا دے تسی مرید ہو لوگ تہاڈے مذہب تے اعتراض کرن گلے تے شکوے کرن وعدے گاٹے لین ٹھیک ہے جاؤ میں تانوں ناچی سید سمجھاواں توجہ کرو دیہاتی ہو کسان ہو کاشتار ہو زمیندار ہو جے تو پڑھ لکھے ہو تان پڑھو سارے گل توجہ نال سنو گل ایسی سمجھاوی چاہیے جڑی قران تے حدیث دے مطابق ہوے کہیں بد مذہب نال وعدہ نہیں کرنا کہیں کوئی گالی گلوچ نہیں دیونی سمجھو نا بھائی مسئلہ محبت نال اخلاق نال شرافت نال سمجھاویں قران تے حدیث دے سمجھاویں سبحان اللہ سبحان اللہ نبی پاک صلی اللہ علیہ والہ وسلم امام الانبیاء تاجدار مدینہ سرور سینہ رحمت للعالمین رات العاشقین مراد المشتاقین شمس العارفین سبحان اللہ سارے پر صلی اللہ علیہ والہ وصحابہ وسلم لوگ بدر دن صلاۃ والسلام دے پر دینے دا ثبوت کیتا ہے او گھنا مینا کی سید کو ثبوت لکھاوا کتاب را تنویر الاول شرمہ تا امام مالک
جناب حضرت بلال صاحب کمال جلوے حجرے پاک تے روانہ تھی کے منبر رسول تے اگاں دے ونا ونا صحابی رسول حضرت بلال حبشی اللہ دی قسم ایک قدم قدم تے نبی دی پاک دی ذات تے درود سلام پڑھدے ہاں سبحان اللہ جناب بلال کے علاوہ جتنے بھی میرے پاک نبی دے صحابہ ہیں جڑے پاک نبی دی حضور وچ حاضر تھی ونا صحابہ جہن نبی پاک دے دروازے یا مسجد نبی دے باہروں کھڑ کے دروازے نال کھڑکے دے کنڈے نال کھڑکے دے بکر باب نال کھڑکے دے گھنٹے نال وجے دے سج نال مرے دے صحابہ دا معمول اگلے نبی پاک دی خدمت اک دسے تاں ونا باہروں کھڑے تے پڑھنا الصلاۃ والسلام علیک یا سیدی یا مرشدی یا رسول اللہ نبی علیہ السلام نو معلوم ہو جاوے کہ میرے غلام حاضری واسطے آئے کھڑے اجازت ملوندی ہائی آتے سبحان اللہ اور درود سلام تے اعتراض نہ کرو خدا دا واسطہ ہی درود سلام تا محبت ودھاون والی چیز ہے درود سلام پڑھن نال تے نبی سن دی زیارت تھی پوندی ہے آتے سبحان اللہ لوگ نبی دے نام تے مرنے واسطے مسئلے پوچھن یا رسول دے مسئلے ودے پوچھن صلاۃ سلام پڑھن دے مسئلے ودے پوچھن او میں تینوں سمجھاواں نبی پاک صلی اللہ علیہ والہ وسلم نال نبی دے یاراں نوں اتنی محبت آئی صحابہ نوں اتنی محبت آئی نبی پاک دی میلاد مبارک صحابہ کدے زمین تے نہیں جاون دیندے میلاد مبارک صحابہ نے کدے نبی دی میلاد نوں زمین تے نہ ونجن دتا ہتھ تے جھل گندے ہن چہرے تے تبارو کان تکلیف کر رہے ہن اچھا سبحان اللہ تے میں پیر جی دا سید لاکھ روپیہ دے سو مولا کو جڑا کہ میری بیوی میری تھوک چٹ رہی میرا قربان جاوا سونے نبی دی شان تو توجہ ہے جناب صحابہ نبی علیہ السلام دی لواب زمین تے نال ونجن دے صحابہ نبی دے بزرگ پانی زمین تے نال سٹے دے نبی علیہ السلام دے بزرگ پانی قبر کر پی جنیا نبی دے غسل دا پانی نال مٹے دے نبی علیہ السلام دے غسل دا پانی قبر کر تقسیم کرن او سنے دنیا والے آئے سیدہ قرآن میرے سامنے موجود ہے سٹے دے رسول تے بیٹھا سلیمان فارسی ایان دران والا جناب سلیمان اللہ دی قسم ہے چٹی داری نال محمد دے مدینے وچ بخاری دے بہا سبحان اللہ اسی تے ناچ مر دے مسئلے ودے پوچھ دیو سلیمان فارسی محمد دے مدینے چڑھا رہا نال بخاری دے قربان یا رسول اللہ تیری شان تو قربان آخ دا یار سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ عبادت عبادت نبی دا ناچ مر یا رسول دا نارا بند نہیں کی سکدا او یا رسول دے نعرے بند کرن والے گستاخ ہو سبحان اللہ خدا دی عذاب کو چہرے نہ کرو او جی سبحان اللہ اپنے بخت دا ناز نہ کرو اپنی جوانی دا ناز نہ کرو دو چار سیٹ اگر تینوں پاکستان وچ مل گئے تے انہاں دا ناز نہ کرو او دے نا بھائی چند آدمی اگر تیرے وزیر سفیر بن گئے تے انہاں دا ناز نہ کرو ظالمو لگ دیو او دے نا بھائی خدا دے اچھا کو دعوت نہ دیو دور بدل دے رہا کیا ہو گیا مکے دے جو ابو جہل کو گورنر مل گئی ہے تو کوئی حق دی گل ہے پھر ان کو حکومت جو مل گئی ہے کوئی حق دی گل ہے یزید لائن کو جو حکومت مل گئی ہے کیا یزید حق تو کیا سمجھے بھائی پھر ان تے نمرود تے شداد کو جو حکومت مل رہا بیچاری کی چاہے حق تے ہن ظالمو اپنی قسمت پہ نہ جانا ہو دور بدلے گا یہ وقت کی بات ہے رنگ لائیں گی آخر ہماری دعائیں کیا تمہارا خدا ہے ہمارا نہیں صلاۃ و سلام بند کرنے والے انشاءاللہ چند دنوں کے مہمان خود بند ہو گئے سبحان اللہ اے جناب یہ ہم اللہ سے کہتے ہیں گستاخ رسول نجدی کوئی یاد صلاۃ و سلام بند کوئی یاد یاہیا بند کوئی یاد جمعرات بند کوئی یاد کل بند کوئی یاد سوئم بند کوئی یاد اذان کے بعد قبر کی اذان بند کوئی یاد جنازہ بعد دعا بند سمجھ جناب کوئی یاد میلاد بند کوئی یاد جلوس بند کوئی یاد عرس بند جڑے پاکا دے کام کو بند کرنا بند میری جماعت دا مطالبہ ہے حکومت ہی ہاں تو کرے جیل بند سبحان اللہ سبحان اللہ یہ کہیں گے والی اتفاق کرنے لگا ہے یہ کہیں گے کہ دیو بند میری جماعت دا مطالبہ ہے سنیا دا مطالبہ ہے ملک وی سی آر بند فلما بند اور یعنی بند ملنگی دور بند پھیکر بند جمعے درے کتے تے رچھا دی کشتی بند صحیح ہے یا نہیں یہ چیزاں بند ہو یا نہ ہو اگر بولو تو صحیح ہاں انہیں چیزاں کو بند کرو بے حیائی بند کرو اور یعنی کہ فحاشی کو بند کرو ملنگی دور کو بند کرو خدا دی قسم مزہ ہی آ رہا جتھے جو منو اتھے قرآن دی آواز آوے آتے تو سبحان اللہ مسئلہ دے پوچھی نہیں یاری رکھی نہیں نجائے تو شبینہ نہیں نجائے اللہ سنو شبینہ نجائے نہیں تو دے کرو شبینہ پہ ہم آلے آؤ شبینہ ضرور پڑھاؤ مگر خدا دا واسطہ منع کرو حادثہ کو قرآن تو کھڑ کے تو حکے نہ پیندے رہے کرو سمجھا ہے تو قرآن سنیا کرو آتے تو سبحان اللہ کہ حافظو تو کوئی اللہ دا واسطہ دینا تسیں وضو نال تے ادب نال قرآن پڑھا آتے تو سبحان اللہ حافظ ہوئے جی حافظ جمال ہا صاحب کمال ہا کہ پڑھانے والا با ادب سنے
بار بچے دے ادب نال سنن پیچھے حافظ دے قران نہ پھیندی سکل تے سن مطلب ایک تے قران دا سنن ہکی رات فائدہ دے دے نہیں دیندا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تے جے بھائی ہم لوگ کے پڑھنے سبھی کرے تو ادب پڑھ جاؤ کبھی نہ بیٹھ تے جے بھائی میں نماز نہ پڑھ دے نہ روزہ نہ پڑھ دے قران دا سنن کوشش کرو کہ معاشرے دے اندر جڑی برائی ہے اس کو دور کرو سبحان اللہ ایک آدمی جو نماز نہیں پڑھتا ان کا مطلب یہ نہیں کہ مسجد کو بدھا دے کوشش کرو جو وہ نماز پڑھے سبحان اللہ سبحان اللہ اگر سبحان اللہ یہ لوگ قرآن شریف دے شان کو نہیں جان دے قرآن دا پڑھن بند نہ کرو انہاں کو قرآن دی شان سمجھاؤ سبحان اللہ سبحان اللہ میں ایک چیز جاندا سر جو درد ہوے سر کو نہیں کپ سکیندا ہوں بیماری دا علاج کروں اگر سبحان اللہ قرآن دے پڑھاون دے طریقے سمجھ اے تے جتنے تے آواز وچ رب دی رحمت سبحان اللہ اے دینا بھائی لوگوں کو سمجھاؤ لوگوں کی حجہ بات کرو یہ جا دلیلا لو یہ جا سارا سمجھاؤ جو لوگوں کو پتہ لگے جو کہ جی کتاب پہ پڑھی سبحان اللہ قرآن والی کتاب سبحان اللہ نبی علیہ السلام کو ان کے بارے میں سوچا سوال تھی رب کا نبی کون دین کیا ہے تو قرآن دا شان تھوائی جلا میں قرآن کا ہدایت کرے نبی علیہ السلام فرمائے بخاری شریف کی حدیث لکھا والا سید محمد بخاری سبحان اللہ اے سید کے دشمنو اگر سید مولا حسین میدان کربلا قربانیاں نے دا اج باغا تے صلاتا تے نماز تے میلاد تے شبیہ نہ ہوے نا سبحان اللہ اے تے سبحان اللہ سبحان اللہ اے ساری برکت حسین دی اج عالم بالا عمل بلی کامل سید داہیاں والے بزرگ سفید ریش تے دینا بھائی اے نظر نام نہیں ہا جے پاک حسین میدان کربلا دے وچ قربانیاں نہ دیتا حسین دا احسان سارے طاقت دا حسین اللہ دا واسطے حسین کو باغی نہ سجا کر او دینا بھائی حسین کو باغی سجا والا خود باغی جو نبی دے کہنے نال بغاوت کیتی کھڑے حسین تا مومن دا امیر ہے حسین تا روشن ولیر ہے اگر سبحان اللہ حسین تا پیر دا پیر ہے جو بھی ہے یا نہیں اللہ حسین دی محبت عطا کرے توجہ کر کے سنو مسئلہ قرآن دا ادب کیتا کرو قرآن نو سننی عبادت ہے سناونی عبادت ہے جے تو آواز نہیں رب دی رحمت ہے اچھا سبحان اللہ سبحان اللہ سمجھ رہا مسئلہ نبی علیہ السلام فرمائے رہے ہیں پاک بخاری شریف کے اندر موجود لکھ رہا سید امام محمد بخاری کون امام محمد بخاری سید حسنی نسبی بخاری سید عالم باعمل جو کہ 75 دفعہ زندگی دیدار دی حالت چھوڑے نبی دی زیارت آئیے 75 دفعہ جاگ دے ہوئے انہیں گستاخ مولانا کو روز شیطان نے زیارت دی اگر توجہ کرو آپ کا سبحان اللہ سمجھے جائیں بات بکتے نہ دیکھ بدلے دینن کریں نان کیا کھانے نہیں کریں اتکا کھانے نہیں کریں کھوئے دلے دھانے اگلی مار پہنچ گئے پاس ختم اللہ پیس ہوگی تعید باب رات کی سمجھے مصیبت لے خواب آنے کھوئے دھانے پہنے بلاج بدلے ہوتے ہیں نا کہ یہ انشاءاللہ لے ہوتے سو رائے بنتے کہت گئے اگلے سال تے سنیا ہوتے کہ ہندوستان تک آسو پھر تری میل تک پڑھیں آپ کا سبحان اللہ سنیا مبارک ہوئی تیرے مذہب کی صداقت کا ثبوت ہے یہ تو انہیں بد بختیا کرے بستوں میں دھا دیتے او اپنے یار سبحان اللہ اللہ دے حکم نال اے کر کے سنو نبی فرمایا تھا امام محمد بخاری فرمایا نے بندہ جو قبر دفن کیتا گئے او دے کول پرے سوال کی سر رب کون نبی کون تے دین کیا ایک آدمی یہ جو لے قبر چ جتو جواب نہیں آیا او کو جو فرشتے مارن کہن تے سزا دیون کہن تے گرگ مارن کہن اون دی قبر چ نورانی پرندے نے آ کے نور دی چادر پاون دی اے دے کنے کام بڑا پھڑا گیا میرے خیال سے پھڑ گئے نبا امین تے بات کی بند نہ تے کراں اچھا پرسوں نماز آپ ان شاء اللہ پرسوں تاری بڑی مہربانی اللہ تعالیٰ کو سلامت رکھے اگے میں 5 منٹ بتایا تو سب نماز کا وعدہ کیا کریں گے میں ہی سجدہ پانچ کی بجائے 5.25 منٹ کا بجے آپ ان شاء اللہ پرسوں نماز سارے وعدہ کی تھی بیٹھے آج والی نماز تک ضرور جو کہیں بھیجے کیونکہ خیرات چاولا لیا دے گا پانچ تن پاک دے سب کے جتنی دے گا پکیا پہ ہیں دیگر دین نماز دے بعد چل سکے سمجھ آ گئی ہے یہ ضرور سمجھ آئے گا یہ نہ ہوگی جو وضو میں بہانہ بنا کے مجھے تو دیر آلکھا پھٹے ہو نہیں بھائی یہ نہیں کرنا نماز جماعت نال پڑھنی ہے تو پیچھے لنگا سلام آپ کو سبحان اللہ تو آج ایک نماز ہوں ضرور جو پڑھنی پائے گی ٹھیک ہے نا بھائی اور زیادہ یہ کر رہے ہیں جو پنجے نماز پڑھ سکتے کیونکہ ایسا سن لو پانچ